نواسہ رسول جگر گوشہ بطول جنتی جوانہ دے سردار حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر کرنے دی کوشش کرانگا۔ اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے اور توانو میں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ عام فہم سادہ جائشہ ترجمہ ہوئے مالک نے ارشاد فرمایا جڑے اپنی جان دا نظرانہ میری راہ وچ دے چھڑن انہوں مردہ نہ آکھو، بل احیاء بلکہ وہ زندہ نے، وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ فرماندہ ہے او تے زندہ نے مگر توانو شعور نہیں کہ تسی انہاں دی زندگی نو سمجھ سکو۔ حضرات گرامی شہید مصطفیٰ کریم علیہ السلام دا کلمہ پڑھے پھر اپنی جان اس رب دی راہ وچ پیش کی تھی۔ شہید غلام کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دا کلمہ مصطفیٰ دا پڑھے، توجہ ہے سارے ہیں دی کلمہ حضور دا پڑھے، کلمہ پڑھ کے تے اپنی جان مالک دی راہ وچ دے چھڑے۔ اللہ فرماندہ ہے انہوں مردہ نہ کھوئے زندہ ہے یار جدا کلمہ پڑھ کے امتی نو بے مثال زندگی لب دی پئیے، اس امتی دے آقا دی زندگی دا کیا کمال ہوئے گا، اس امتی دے آقا دی زندگی دا کیا کہنا۔ اللہ کریم نے ارشاد فرمایا جڑا ساڑی راہ وچ جان دے چھڑے انہوں مردہ نہ کہو۔ دوسرے مقام کے اللہ رب العالمین نے شہید دا ذکر کر دیا ہے، قرآن مجید ارشاد فرمایا اللہ فرماتا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا۔ فرمایا ایک زبان نال مردہ کہنا، فرمایا جڑے ساڑی راہ وچ اپنی جان دے چھڑن نا انہاں دے بارے وچ مردہ تساں گمان بھی نہیں کرنا، تو آڑے ذہن چی آنا ہی نہیں چاہیے کہ مردہ نے، یا اللہ کی نے فرمایا بل احیاؤن، فرمایا بلکہ وہ زندہ نے عند ربہم یرزقون، فرمایا اللہ تعالیٰ انہوں نے رزق عطا فرماندہ جڑے کھاندے بھی نے اور پیندے بھی نے۔ بولیے ذرا ایک باری پیار نہ سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ کریم جل والا نے قرآن مجید دی اندر شہیدان دی زندگی دا ذکر فرمایا ہے۔ گرامی قدر حضرات شہید متعلق میرے دتھاڑے لجپال مدنی کریم دا ارشاد گرامی ہے۔ حضور فرمانے نے جدو شہید اللہ دی راہ وچ اپنی جان دا نظرانہ پیش کر دے، فرمایا شہید دا پہلا قطرہ خون دا حجے زمین تے نہیں ڈگ دا، اللہ انہوں جنت عطا فرما جھڑ دا ہے۔ پہلا قطرہ خون دا زمین تے نہیں ڈگدا، اللہ اس شہید نو جنت عطا فرما جھڑا، جنت عطا فرما تے جنہ دا ذکر اسی کرنا ہے اے شہیدان دے بھی سردار نے تے جنتی جوانہ دے بھی سردار نے۔ نواسہ رسول حضرت سیدنا امام علی مقام سیدنا امام حسین سب بولو رضی اللہ تعالی، پھر بولیے ذرا رضی اللہ تعالی عنہ۔ توجہ بھائی جدوں حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دا جدوں وصال ہویا، آپ دے وصال تو بعد یزید تخت نشین ہویا، یزید تخت نشین ہویا
اس نے کی کیتا سب تو پہلے انہیں خط مدینہ پاک وچ بھیجیا. مدینے دا گورنر سی جدا نام سی ولید کو اس خط بھیجیا جدے اتنے لکھیا سی اے گورنر مدینہ میری طرف وہ آرڈر ہے کہ مدینے دے اندر 3 شہزادے رہندے. کتنے شہزادے؟ 3 شہزادے. نمبر 1 حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ. نمبر 2 حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ. نمبر 3 حضرت سیدنا عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ. یہ 3 بندے مدینے میں رہندے. جدو میرا خط تیرے کو پہنچے انہاں نو بلا کے انہاں 3 دے کولوں میری بیعت لے. انہوں نے کہا کہ یزید دا آرڈر ہے کہ میری بیعت کرو. خط جدو مدینہ پاک ولید دے کول آیا مختلف روایات دے پیش نظر ایک روایت دے پیش نظر رات دا ٹائم سی تے گورنر مدینہ نے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ کو اپنے کول بلایا. ایک روایت سے خود چل کے آپ کول گیا, ایک روایت سے کہ انہیں آپ کو بلایا. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے کے آئے. گورنر مدینہ ولید اس نے امام پاک دا احترام کیتا, ادب کیتا, ویلکم کیا. آپ جدو تشریف فرما ہو گیا آپ نے فرمایا بھی میں نے کیوں بلایا؟ تو گورنر مدینہ نے کیا جناب گل ہے یزید دا آرڈر ہے, یہ اتوں آرڈر آیا ہے. یزید کہہ رہا ہے کہ حسین نو کہو میری بیعت کرے. روایات جاؤں ہے جدو امام پاک رضی اللہ تعالیٰ عنہ نے ولید دا جملہ سنیا تو آپ نے انج نگاہ اٹھا کے ویکھیا تے فرمایا اے گورنر مدینہ میرے نال گل کرن تو پہلے سوچ لینا سی گل کرن کدے نال ڈے. ہائے ہائے یہ گل میرے نال آکھن تو پہلے میرے نال گل کرن تو پہلے سوچ لینا سی تو گل کرن کدے نال ڈے. گورنر مدینہ نے ہاتھ بنا حضور میں نے پتہ ہے میں نواسہ رسول نال گفتگو کر رہے ہیں, علی المرتضیٰ دے لخت جگر نال گفتگو کر رہے ہیں. حضور تسی جیڑا حکم ارشاد فرماؤ کہ میں واپس بھیج دیاں گا. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ مختلف روایات دے مختلف الفاظ نے انہاں روایتاں جو ایک روایت میں کرنا چاہتا. آپ نے ارشاد فرمایا پھر لکھ دے میرے والو یزید نو کہ جیڑا یزید مینوں میرے نانے دے مصلے تے نظر نہیں آندا حسین دی بیعت کدی نہیں کر سکتا. ہائے تنقیدہ نہیں کہنا چاہتا, اصلاح نہ کرنا چاہنا. اسی بھی آج ووٹ دین لگے ہیں کدی تھوڑا جا اس پاسے سوچے ہیں اسی اینا ساڑیاں گلیاں بنا تے ووٹ تیرے ہی تیرے, ساڑیاں نالیاں بناؤ ووٹ تیرے ہی تیرے. امام پاک رضی اللہ تعالیٰ نے یہ نہیں فرمایا. فرمایا جیڑا یزید مینوں میرے نانے دے مسلے تے نظر نہیں نہ ہوندا حسین دی بیعت نہیں کر سکتا. لکھ دے یزید. گورنر مدینہ عرض کردہ حضور میں ایک گزارش کرنا چاہنا. آپ نے فرمایا دس. عرض کی حضور ایک خاردار سیاست ہے اتھے پگڑی اچھالی جاتی. حضور تسی نہیں انہوں اچھا سمجھ دینا تے نہ سمجھو, پر میں اتنا عرض کرانگا حضور اتو بیعت کر لو بچوں کو ہمیں انکار ہی کردہ رہنا. امام پاک نے فرمایا گل سنو گورنر مدینہ اے منو آکھن دے ہیں. فرمایا سن مومن جیڑی گل او دی زبان پہ ہوندی یو دے دل وچ ہوندی ہے. درنگی چھوڑ دے یک رنگ ہو جا, سراسر موم یا پھر سنگ ہو جا. امام پاک نے فرمایا نہیں ہو سکتا, میں بیعت نہیں کروں گا. گرامی قدر حضرات کتب تواریخ والے لکھا امام پاک اتنا جملہ بول کے نا آپ اٹھ کے کھڑے ہوئے. آپ اٹھ کے کھڑے ہوئے نا تو آپ کھڑے ہو کے آپ نے اپنا رخ کیتا پیچھے جان واسطے تے قریب مروان بن حکم بیٹھا سا. جدو امام پاک نے رخ پیچھے نو پرتایا نا جان واسطے مروان بولے آندھے ولید حسین نو ایتھے ہی پھڑ لے اے دے کلو بیعت لے لے. یاد رکھی اگر حسین آج تیرے دربار وچ چلا گیا یاد رکھیے تیرے کدی بھی اختیار وچ نہیں آ سکدا. اپنی زبان وچ لفظ اسی بولنے آئے تیرا کدی بھی قابو نہیں آ سکدا. اینو پھڑ لے اے دے کلو بیعت لے لے. جے بیعت نہیں کردا ایدا سر تن تو جدا کر دے. کدو اس ولید اتنا جملہ بولیا ہے میرے امام نے انج رخ دروازے ول کیتا سی. کتب تواریخ اور سیر والے لکھیا آپ دے کناں وچ جدوں آواز آئی
گئی ہے کہ حسین دی بیعت لے، حسین کولو بیعت لے لے یا ایلا سر تن تو جدا کر دے۔ امام پاک نے اپنے پیر دی انج اڈی چکی ہے، اپنے پب دے اتے پار پا کے انج اپنا رخ پیچھے پھیر کے فرمایا تو میرا سر اتارے گا۔ تلوار دے دستے تے میرے امام نے ہاتھ رکھیا، فرمایا انہوں جو نصیحت پہ کرنا ہے ایدر میدان میں چاپ پتہ لگے گا حق کنوں آکھے آ جانا۔ فرمایا آنا میدان دے اندر پتہ لگ جائے گا حق کیے تے باطل کیے۔ گورنر مدینہ ولید کہندہ اے مروان او تینوں سوچنا چاہیے ہے کدے متعلق منوں کہہ رہے ہیں کہ میں قتل کراں، تو جاندہ نہیں۔ اے نواسہ رسول نے انہاں دے متعلق تے نبی پاک فرمایا حسین منی وانا من الحسین۔ دے قتل دے بارے وچ میں نو مشورے دے رہے ہیں کہ امام حسین والے بے کے گورنر کہندے حضور تسی تشریف لے جاؤ۔ حضور سوچ کے میں نو دس دینا۔ امام پاک اپنے اس دربار وچوں گھر تشریف لے گئے۔ گھر جا کے امام پاک نے اپنے سارے خاندان والیاں نو اکٹھیاں کیتا۔ جدو سارے خاندان والے اکٹھے ہو گئے امام پاک نے فرمایا اے میرے خاندان والے سن لو، یزید میرے کلو بیعت دا تقاضا پیا کر دے۔ یزید کہندے کہ حسین میری بیعت کر لے۔ فرمایا پر میں حالات نال صلح نہیں کیتی، میں یزید دی بیعت نہیں کرنا چاہتا۔ فرمایا میں ہن بھی اعلان کرنا چاہنا۔ فرمایا سنو اگر میں مدینے وچ رہا تے یقیناً یزید مینوں مدینے وچ شہید کروا دے گا کہ میں نہیں چاہتا کہ میرے نانے دے شہر دی عزت نو پامال کیتا جائے، اے میرا خون مدینے وچ بہایا جائے۔ فرمایا میں مدینہ چھڈ کے چلیا ہاں، جدا دل کردہ ہے میرے نال چلے، جدا دل کردہ ہے مدینے وچ رہ کے زندگی بسر کرے۔ جدوں آپ اتنا جملہ بولے آئے جرت کے پہ کر سیدنا غازی عباس علمدار اٹھ کے کھڑے ہو گئے۔ حضرت سیدنا غازی عباس علمدار اٹھ کے کھڑے ہو گئے۔ آپ عرض کر دیں حضور انہاں سارے والوں میں ایک نمائندے دی حیثیت نرس کرنا چاہنا۔ فرمایا امیر عباس دس کی کہنا چاہنا ہے؟ غازی عباس عرض کر دیں حضور ساڑھا جواب ہے جدر چن جائے گا چاندنی نال جائے گی، جدر سورج جائے گا شواواں نال جان گیاں، جدر پھول جائے گا خوشبو نال جائے گی۔ اے امام جدر جدر امام جائے گا اہل بیت نال نال ہی جائے گی۔ حضور اسی دوڑے نال دوڑا ساتھ نہیں چھڑا۔ کتب تواریخ اور سیر والا لکھا رات دا ٹائم سی، نواسہ رسول سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ رات دا ٹائم آپ اپنے بیٹے علی اکبر نو نال لیا، امام زین العابدین نو نال لیا، اپنے پراواں نو نال لیا۔ فرمایا چلو میرے نال۔ حضور کتھے جانا ہے؟ فرمایا نانا مصطفیٰ دی قبر تے سلام پیش کرنے واتے جانا۔ اللہ اکبر، اے تے ان کو قلب امام نو پوچھے نا کہ کنج اپنے نانا جی دی بارگاہ میں جا کے حاضری پیش کی ہوئی۔ کتب تواریخ اور سیر والیاں لکھیا ہے رات دا ٹائم نواسہ رسول سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے خاندان والے نال لے کے اپنے نانا جان امام الانبیاء دی بارگاہ وچ آئے، آکے اپنے نانا جی دی بارگاہ سلام عرض کیتا ہے کہ آپ دے قریب بہ گئے، نبی پاک دی قبر مقدس دے قریب بہ گئے۔ نواسہ رسول امام حسین نے کچھ گلاں کیتیاں نے، گلاں کر دیاں امام حسین دی اکھ بند ہوئی ہے، ادھر امام حسین دی اکھاں بند ہوئیاں نے۔ خواب دے اندر میرے آقا تشریف لے آئے، حضور نے امام حسین نو اپنے کلاوے وچ لے لیا، اپنے کلاوے وچ لے کے میرے کریم نبی نے فرمایا میرے بیٹا حسین یاد رکھی، یہ بڑیاں آندیاں آنگیاں، پتر
بڑے طوفان چلنے نہیں، اے بیٹا بڑے جھکڑ چلنے نہیں، پر بیٹا یاد رکھی میں تینوں اپنی نبوت والی زبان چسواندہ رہے ہوں، اے بیٹا تیرے قدمانوں لفظش نہیں آنی چاہی دی۔ امام حسین میرے نبی نے اپنے کلاوے وچ لے کے اللہ دی بارگاہ چرد کی تھی، اللہم آتی الحسین صبرا و اجرا، عرض کی تھی یا اللہ میرے بیٹے حسین نو صبر بھی عطا کری، اودا اجر بھی عطا فرما چھڑی۔ امام حسین نبی پاک نے کلاوے چلائے، اللہم آتی الحسین صبرا و اجرا، یا اللہ میرے بیٹے حسین نو صبر بھی عطا کری، اس کا اجر بھی عطا کری۔ امام حسین رضی اللہ تعالیٰ نے امام الانبیاء دی بارگاہ سلام پیش کی، اتھو ٹرے جنت البقیع شریف چاہے اپنی امی سیدہ زہرہ دی بارگاہ سلام پیش کی، پھر حضرت سیدنا امام حسن مجتبیٰ دی قبر تے سلام پیش کی، جنت البقیع دے مزارات تے سلام عرض کی، سلام عرض کر کے پھر اپنے گھر تشریف لے آئے، سارے انہوں کٹھے کر کے فرمایا چلو بھی تیاری کرو چلی۔ راتوں رات امام پاک ان مدینہ پاک تو ٹرے، اساں اپنی آنکھاں نال ویکھیا میرے ورگا گناہگار بندہ جدوں سرکار دی بارگاہ چ سلام میں ودا کر کے آندا تے اکھاں وچوں آنسواں دا سیلاب امڑیا ہوندا ہے۔ یار سوچ تے صحیح 1400 سال بعد امتی جدوں حضور دی قبر تو آخری سلام کر کے پرتدا ہے تو دی ہچکی بد جاندی تے سوچ جدوں نواسہ رسول خود سلام ودا پیش کر کے ٹرے ہون گے اودوں کیسی کیفیت ہوئی۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دی بارگاہ سلام کر کے جدو مدینے وچوں چلے نے دل والا بول کے آندے مدینے نو چھڑ کے جگر فاطمہ دا، مدینے نو چھڑ کے جگر فاطمہ دا، کربل دی بستی وسامن نو چلیا، سب مل گیا کھولرا مدینے نو چھڑ کے جگر فاطمہ دا، مدینے نو چھڑ کے جگر فاطمہ دا، کربل دی بستی وسامن نو چلیا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پاک تو چلے نے، رات دا ٹیم امام حسین مدینہ پاک تو سفر شروع کیتا ہے، سفر کر دیا سفر کر دیا کتب تواریخ اور سیر والیاں لکھیا آنے چل دیا ایک جگہ دے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی نظر پئیے، آپ نے دیکھیا کچھ خیمے نصب نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے غازی عباس نے فرمایا ویر عباس حکم حضور کی گلے، فرمایا عباس دیکھ اور سامنے خیمے کی دے نصب نے پتہ کر خیمے ہمیں کونے، غازی عباس سفر کر دیا چل دیا خیمیاں دے قریب آئے، آکے جدو دیکھیا ہے اوتے کچھ بندے کھڑے نے، ایک بندہ جدا نام عبداللہ بن متی ہے، آپ نے آکے سلام کیتا، ابن متی نے سلام دا جواب پیش کیتا ہے، امام حسین دل بھائی سیدنا غازی عباس نے فرمایا ابن متی ایتھے کی پیا کرنا ہے؟ ابن متی عرض کر دینے حضور اسی تو سفر کر دے پیسا، اے جگہ سانو بڑی اچھی معلوم ہوئی ہے، حضور ایسے اسا ایک خوب کڑنا شروع کیتا ہے، چلو خوب کڑنا گے پانی نکلے گا لوگ پانی پیتے رہن گے، حضور اسا خوب کڑیا ہے پر حضور ساری محنت ضائع ہو گئی ہے، فرمایا کی ہویا ہے؟ عرض کر دے حضور جدوں اسی خوب کڑیا ہے پانی جدوں چک بچوں کڑ کے ایک گھٹ جدوں پانی دا پیتا ہے، حضور حیران ہو گئے اے پانی تے کھارا نکلیا ہے، اے پانی تے کوڑا نکلیا ہے۔ حضرت غازی عباس جدوں جملہ سنیا مسکرا کے فرمایا اے ابن متی فکر نہ کر، پریشانوں دی ضرورت نہیں، کی ہویا جے پانی کھارا نکلیا ہے، او بیک میرے نال اس
نبی دا نواسا بیٹھا ہے جنہیں کھارے کھواں وچ اے لعاب سٹ کے کھارے کھواں نو بھی مٹھا فرما چھڑیا ہے آ میرے نال ابن متی چل دیاں امام حسین دی بارگاہ وچ حاضر ہوئے آ کے سلام پیش کیتا ساری گل بات سنائی امام حسین فرمایا چل مینوں لے چل امام حسین قریب آئے فرمایا پانی کڈ کے جدو امام حسین دی بارگاہ پیش کیتا ہے میرے امام نے انج پانی اپنے لباں دے نال لایا ایک گھٹ پانی میرے امام اپنے منہ وچ رکھ کے اسے پانی نو پھر خوہ وچ انڈیل دیتا خوہ وچ اس پانی دی کلی کیتی تے کلی کرنے تو بعد میرے امام فرمایا ابن موتی ہن پانی کڈ کے ویکھ آئے ہن پانی کڈ کے ویکھ یہ پانی میٹھا ہویا کہ نہیں ابن موتی نے ڈول سٹیا ہے پانی کڈ کے جدوں پانی دا ایک گھٹ پیتا کہندے حضور گل سمجھ تو باہر ہے پہلا پانی کڈ کے پیتا سی تے انج لگدا سی اے دے ورگا کوڑا پانی ساری کائنات وچ کدرے نہیں ہونا پر سونیا جدوں تساں کلی کر کے پانی وچ سٹیا ہے ہن انج لگدا ہے اے دے ورگا میٹھا پانی کائنات وچ کدرے ہونا ہی کوئی نہیں تے یقیناً بول کے آندا ہونا علی دا اے چن دکھیاں دا سجن جدروں لنگ دا گیا رنگ لاؤں گیا سب مل کے آکھو جدروں لنگ دا گیا مل کے آکھو ذرا جدروں لنگ دا گیا رنگ لاؤں گیا علی دا اے چن دکھیاں دا سجن جدروں لنگ دا گیا امام علی مقام مدینے تو سفر کیتا چل رہے ہیں مکہ پاکی چاہے پھر مکے تو سفر کیتا پھر آئے کربلا وال کوفے وال جا رہے کتب سیر اور کتب تواریخ والیاں لکھیا ہے فرمانے نے چل دے جا رہے چل دیا رستے دے اندر ایک مقام تے جا امام حسین نے پھر کچھ خیمے ویکھے فرمایا پتہ کرو انہاں خیمیاں وچ کون ہے غادی عباس گیا پوچھا انہاں خیمے وچ کون ہے بھائی ایک بندہ باہر نکلا آپ نے جدو دیکھا انہاں دا نام جناب زہیر بن قیم سی وہ باہر نکلے سلام پیش کی کدھر فرمایا جی اسی مکہ شریف وال جا رہے ہیں تو تسی کدھر فرمایا اسی کوفے وال جا رہے ہیں تے تہاڈا کی خیال ہے امام حسین نال نے تہاڈا کی پروگرام ہے جانا زہیر بن قیم کہندے نے مینوں تسی امام حسین دی بارگاہ چلا چاہتے زہیر بن قیم جدو امام حسین دی بارگاہ چاہے سلام پیش کیتا امام پاک نے فرمایا زہیر تیرا کدھر دا ارادہ ہے حضور میں مکے وال جا رہا ہوں حضور تسی فرمایا میں کوفے وال جا رہا ہوں کی خیال ہے تیرا جانا ہی عرض کیتی حضور اے دے نالوں بڑی خوش قسمتی کی ہے کہ تواڈے غلاماں وچ شامل ہوواں تے تواڈے نال تواڈی خدمت کردا چلاں حضور میں جانا واسطے تیار پر میں تے خیمیاں وچ ہور کون ہی عرض کیتی حضور خیمیاں دے اندر میری بیوی بھی ہے اور میرے کچھ سالے بھی نہیں ساڑھے کچھ خاندان دے افراد بھی نہیں آپ نے فرمایا انہوں نے بھی پوچھ لے جو انہوں نے مکے جانا تو انہوں نے جان دے جے ساڑھے نال چلنا تو چلو زہیر بن قیم آئے آکے پوچھیا آپ کی زوجہ بول کے اکھن لگی اے زہیر جے تسی امام حسین دے خادم بن کے انہوں دی خدمت کر سکتے ہو تے میں سید زادیاں دی خدمت نہیں کر سکتی میں سید زادیاں دی خدمت نہیں کر سکتی حضور میں بھی چلنا تھوڑے نال ہی چلنا اے بھی امام حسین دے نال چلنا ہر رستے دے اندر کئی مقام آئے جتھے امام پاک رضی اللہ تعالیٰ کچھ دیر قیام کیتا پھر چلے پھر قیام کیتا پھر چلے سفر کر دیا آپ ایک مقام تے پہنچے تو سامنے دیکھیا ایک سوار آ رہے ہیں سوار امام پاک رضی اللہ تعالیٰ نے ہاتھ اشارہ کیتا اپنے ساتھیوں میں رک جاؤ کافلے والے رک گئے وہ سوار جدو قریب آیا او دا نام سی فرزدق شاعر اسلام سی اہل بیت تے قصیدے پڑھنے والا فرزدق جدو فرزدق سامنے آیا آکے سلام پیش کتاب نے فرمایا کدھروں آ رہے ہیں فرزدق
عرض کی حضور میں کوفے والوں آ رہا ہوں. آپ نے فرمایا فرض کہ 10 کوفے دا کی حال ہے. عرض کی حضور کوفے دا حال پوچھ دیو تے میں سادے لفظاں چنج کہاں گا کہ کوفے والیاں دے دل تواڈے نال نے پر تلواراں یزید دے نال. حضور معاملات تبدیل ہو چکے. فرمایا کتنے جا رہے ہیں؟ حضور میں مکہ وال جا رہا ہوں. فرمایا ٹھیک آپ پھر چل دیں. سفر کر دیا ایک مقام تے پھر امام پاک پہنچے. سامنے دیکھا ایک اور بندہ سواری تے سوار ہے. قریب آیا آ کے جلدی نال سواری تو اتریا. امام حسین دے سامنے کھڑا. امام پاک بھی سواری تو زمین تے تشریف لایا. فرمایا کتھوں آئے ہیں؟ کہندا حضور میں کوفے وچوں آیا. آپ نے فرمایا جے کوفے وچوں آئے ہیں تے اے دس کوفے وچ میں اہل بیت دا ایک پھل ٹوریا سی مسلم بن عقیل. سناؤ نہ دا کی حال. جدو آپ نے امام مسلم بن عقیل دا نام لیا نا تے اس عرابی دی اکھاں وچ آنسو آ گئے. رو پیا. امام حسین رضی اللہ تعالی نے فرمایا کی گل ہے بھئی رو کیوں پے ہیں؟ کی گل ہے دس. انہوں نے لمبا سانس لے کے کہندا حضور میں دس نہیں سکتا کہ امام مسلم ابن عقیل نو کوفیاں نے کس انداز نہ شہید کیتا ہے. امام علی مقام نے استرجاع پڑھیا انا للہ و انا الیہ راجعون. اور کتب تواریخ کے چاہتا ہے امام پاک استرجاع پڑھ کے نا آپ نے اپنی نگاہ نو انج آسمان وال اٹھایا اور کتنی دیر تک آپ انج آسمان والی ویکھدے رہے. اکھاں وچ آنسو جاری سن امام پاک دے. آپ نے فرمایا اچھا بھائی تیری مہربانی تو مینوں اطلاع دے دیتی. امام پاک پھر آئے پچھلیاں سواریاں. ایک سواری دے قریب آئے. اس سواری دے اتے امام مسلم ابن عقیل دی ننی جی صاحبزادی بیٹھی. امام مسلم ابن عقیل ننی صاحبزادی بیٹھی. آپ قریب آئے تو آ کے آپ نے فرمایا بیٹی نیچے آ. وہ بیٹی نیچے آئی. امام پاک رضی اللہ تعالیٰ نے اس بچی دے سر دے اتے پیار کیتا. شفقت دا ہاتھ پھیریا تے پکڑ کے اپنے سینے دے نال لایا. محبت پر شفقت بھریا ہاتھ سر دے اتے امام پاک پھیر دے پہنے اکھاں وچ آنسو نے. تے بچی نے جڑا جملہ بولیا بڑا عجیب سی. کہندی حضور اج تک میرے نال انج تساں پیار کدی نہیں کیتا. اج تے میرے نال انج پیار کردے پئے جویں لوگ یتیماں نال پیار کردے. اج میرے نال تسی انج شفقت کردے جویں لوگ یتیماں نال کردے. نواسہ رسول سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ہاں بیٹی تو بالکل ٹھیک کہہ رہی ہے. بالکل تیرے ابا جان شہید ہو چکے نے. آپ نے پھر اپنے قافلے والیاں نو فرمایا تھوڑا جا رپیٹر ذرا ہلکا رکھنا. امام علی مقام نے فرمایا میرے نال آنے والے میرے ساتھیو فرمایا سن لو اس ٹائم کوفے دے حالات تبدیل ہو چکے نے. کوفیاں دیاں تلواراں یزید دے نال نے. تے فرمایا گل سنو امام مسلم ابن عقیل شہید ہو چکے نے. فرمایا میں ہن بھی اعلان کر رہا ہوں جدا دل کردہ میرے نال چلے جدا دل کردہ واپس چلا جائے. پھر حضور دے غلاماں وچوں سارے غلام بولے اونا کہ آقا حسین اے تے ساڈی ایک جان ہے. اگر رب سانو ہزاراں جانا بھی دے وے ایک ایک کر کے سونیاں ساریاں تھوڑے قدماں تو قربان کر چھڑاں گے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ سفر کر دے جا رہے ہیں. سفر کر دیاں فرات دے کنارے دے آکے امام حسین نے فرمایا اے زمین ٹھیک ہے ایتھے اپنے خیمے نصب فرما دے ہو. اے قریب نہر پانی بھی مل جائے گا. فرات دے کنارے دے خیمے نصب فرما دیتے. امام علی مقام نے جدو فرات دے کنارے دے خیمے نصب کیتے نے پانی بھی پی رہے نے. اہل بیت والے پانی پیندے نے. آپ دے خادم پانی پی رہے نے. ایک روایت دے پیشے نظر جدو محرم شریف دی 2 تاریخ آئی ہے ادھروں یزیدی لشکر جناب حور بن یزید دی قیادت او بھی آ گیا. آکے امام حسین نو کہنے لگے اسی توانو کدھرے حور نہیں جان دینے
دینا اسی تھانو کوفے لے کے جاواں گے امام حسین نے فرمایا اے ہور کینو محنت نہیں کرنی پینی میں تے آپ ہی کوفے جا رہے ہوں میں تے خود کوفے جا رہے ہوں ہور کہندہ حضور تو انو پتہ نہیں کوفے دے کی حالات ہو گئے نے فرمایا میں جاننا ہوں کوفی لا یوفی نے اینا وفا نہیں کی تھی فرمایا اینا وعدہ خلافی کی تھی ہے میرے چچا داد بھائی جناب مسلم ابن عقیل نو شہید کر دیتا ہے حضور تسی پھر بھی کوفے جا رہے ہو فرمایا ہاں حضور جانے دی وجہ کی ہے آپ نے فرمایا بیٹا علی اکبر ابا حضور حکم ہوئے فرمایا بیٹا درہ اندروں خیمے وچوں درہ او توڑا خطا والا تے لے کے آ امام علی اکبر ایک تھیلا لے کے آئے آپ نے تھیلا کھولے آئے او دے وچوں ایک خط بار کڑیا فرمایا ہور اے تیرے لشکرچ فلاں یزیدی ہے اے انہیں خط منو لکھیا سی اے فلاں یزیدی دا خط ہے اے فلاں یزیدی دا خط ہے فرمایا میں خود نہیں آیا منو انہوں نے خط لکھ کے بلایا ہے خط لکھ کے بلایا ہے حضرت امامی علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت پیچھے نظر دو محرم الحرام شریف نو امام حسین فرات کنارے تے جدو آکے خیمے نصب کیتے نے یدیدی او بھی قریب کھڑے نے ادھر امام حسین دے غلام بھی کھڑے نے وقت گزر دا جا رہے جدو محرم شریف دی 7 تاریخ آئی ہے دنیا دے کتے بولے آکھن لگے حسین نو کہو اپنے خیمے تھو پٹ لوے ایک روایت چاہوں دا دنیا دا کتا جدا نام شمر شمر امام حسین دے سامنے آکے کھڑا آیا آکے آندہ اے حسین ایتھوں اپنے خیمے پٹ لو امام حسین نے جدوں اتنا جملہ سنے ہو آپ نے فرمایا او سن کس بات سے خیمے پٹن دیا گلہ پیا کرنے قریب سیدنا قاضی عباس علمدار کھڑے سن آپ نے جلدی نل چھال مار کے امام حسین تے شمر دے سینٹر کھڑے ہو گئے فرمایا خبردار دنیا دے کتے ساڑھے خیمیاں والمونہ کری تو نہیں جاندہ اینا خیمیاں وچ او پاک دامن بی بیاں بیٹھیاں نے جنہ کل جبریل بھی اجازت بغیر نہیں ہوئی ہوگا فرمایا خبردار اینا خیمیاں والمونہ کری جد جد عباس زندہ ہے میں بینا کیڑا دنیا دا کتا اینا خیمیاں والمو کرے گا امام حسین نے حضرت غازی عباس دے موڑے تے تھپکی دیتی فرمایا ویر عباس حوصلے تو کمل ہے جلد بازی نہیں کرنی فرمایا ویر عباس اگر تو اج اے تلوار میان وچوں باہر کڈ رہی اے در یزیدیاں دی تلوار میان وچوں باہر نکل گئیاں ہو سکتا ہے آن والا مورخ کدھرے اے نہ لکھ دے وے کہ کربلا دی لڑائی دا آغاز صرف فرات دے پانی تو ہویا سی فرمایا نا ویر عباس اے مومن کدی پانی پیچھے نہیں لڑدا اے مومن زمین پیچھے نہیں لڑدا اے مومن دی جدوں بھی لڑائی ہوندی ہے اللہ کلمت الحق دی خاطر ہی ہوندی ہے فرمایا مومن پانی تے مٹاں پیچھے نہیں لڑدا مومن جدوں لڑدا ہے اللہ دے دین دی خاطر لڑدا ہے اللہ کلمت الحق دی خاطر لڑدا ہے آپ نے فرمایا سی خیمے اٹھا لیں خود امام حسین نے خیمے اٹھائے کربلا دی سرزمین چ خیمے نصب کی تھی ایک کربلا دا میدان تے فرات یہ تھوڑے جے فاصلے تھے جتے ہون امام علی مقام رضی اللہ تعالیٰ روضہ مبارک بڑھے نا اس تو ایس سائڈ سے دیکھی نا کچھ کلومیٹر دے فاصلے تھے اگے جا کے آندہ ہے دریائے فرات نہر فرات اور میں ایک بڑی دلچسپ بات پڑھی نہر فرات دے متعلق کہنے نے کہ اے نہر حضرت سیدنا دانیال علیہ السلام نے کڑی سی حضرت دانیال علیہ السلام اے نہر جدو اے نہر نو کڑیا نا اور اس نہر دے اندر وال بڑے کدی انج وال بڑے اے وال پینے دی وجہ کی سی جدو انہاں نے حضرت دانیال علیہ السلام نے نہر بنانی شروع کی تھی نا اور رستے میں جڑا پنڈ آیا وہ زمینہ سن کسے یتیم بچے دی کسے دی وہ جدی زمین انہاں کہنا حضور اے ساڑی زمین ہے تھوڑی جی تو ذرا پرا نہیں بلا چھڑ دے اللہ تعالیٰ دے نبی نے اللہ کی بارگاہ چڑھ کی تھی یا اللہ انہوں میں کنے کو وال پاواں یہ تو بڑا اوکھا کام ہے سیدھی جا رہی ہوں پھر انج کراں اللہ تعالیٰ نے فرمایا سونیا تیرے ہاتھ جڑا ڈنڈا ہے نا اے ڈنڈے نال تو اشارہ کردا جا نہر اپنے آپ بن دی جائے بس اشارہ کردا جا
نہر فرات کیویں بنی کس طریقے نال بنائی کنج بنی یہ بڑی تفصیل نال دسیا یہ حضرت دانیال علیہ السلام نے اس نو بنایا او اللہ دے نبی نے جدھر جدھر سوٹے نال اشارہ کیتا نہر بن دی گئی اللہ دے محبوب جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دی سرزمین تے تشریف فرمانے وقت گزر داریا وقت گزر دیاں پھر جدو محرم شریف دی 10ویں تاریخ آئی ہے محرم شریف دی 10ویں تاریخ آج میرا دل امام حسین دی شہادت پڑھنے تھے جدو محرم شریف دی 10ویں تاریخ آئی ہے صبح فجر دا ویلا ہے میرے امام نے فرمایا بیٹا علی اکبر ابا حضور حکم ہوئے فرمایا بیٹا آج تو زندگی دی آخری اذان پڑھ لے میں آخری جماعت کرا لینا اب بیٹا تو آخری اذان پڑھ دے میں آخری جماعت کرا دینا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے لخت جگر سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فجر دی اذان پڑھی امام حسین نے جماعت کرائی جن بیدہ جن چڑھدا گیا ادھر یزیدی کھڑے نے ادھر امام حسین کھڑے نے مذاکرات ہوندے رہے کدی ادھروں بندہ ادھر آ رہا ہے کدی ادھروں ادھر جا رہے نے کہ لڑائی نہ ہوئے بچ جائے معاملہ بالآخر یزیدیاں نے آکھیا حسین گلاں دونے یا بیعت کر لے یا لڑائی بات تیار ہو جا ادھر حسینی لشکر کھڑا ہے ادھر یزیدی لشکر کھڑا ہے امام حسین نے ایک طویل خطبہ دیتا فرمایا او یزیدیو سن لو میں آپ نہیں آیا تساں خط لکھ کے میں نو بولائے پر فرمایا تسی میرا اے بیکھو رستہ روک دیتا ہے پانی تساں بند کر دیتا ہے آج 3 دن ہو گئے نے میرے بچے پیاسے نے بیٹیاں پیاسیاں میرے یار پیاسے میرے سنگی ساتھی پیاسے نے فرمایا پر سن لو یزیدیو میں حسین میں اعلان پیا کرنا میرا رستہ چھڑ دیو میں کسے ہور طرف چلا جانا اور نیا کیا نانا حسین گلہ دونے یا بیعت کر یا لڑائی کر امام حسین نے فرمایا اے تے ہو نہیں سکتا اگر بیعت ہی کرنی مقصود ہوندی میں کدی نانے دا روزہ چھڑ کے نہ آندا امی زہرہ دی قبر کدی چھڑ کے نہ آندا امام حسین رضی اللہ تعالیٰ نو خطبہ دے کے جدو پچھے ہٹے نے یزیدی لشکر ایک کمانڈر ہے جدا نام جناب حر بن یزید ریاحی ہے جناب حر بن یزید ریاحی انہوں نے جدو امام حسین دا خطبہ سنیا حر نے انج نگاہ آسمان وال اٹھائی میرا تے وجدان کہنا ہے جدو نگاہ آسمان وال اٹھائی ہونی ہے یقیناً سارے نظارے کر لے ہونے نظارے کر کے اپنے سجے کھبے ویکھیا یزیدیاں اپنی سواری دی باغ انج کھچی لشکر والو سیڈ وال جدو سواری دی باغ کھچی ہے ادھا ایک غلام کول کھڑے اندھا کی گل میں کوئی گل نہیں ایک رشتہ دار بولیا اندھا حر بڑے بڑے ساڑھے قبیلے وچ مرد نے پر جدوں کسے جوان مرد دی گل کیتی جاندی ہے میں تے تیرا نام لینا ہاں کہ بڑا جری تے بڑا دلیر ہے پر تینوں کی ہویا ہے چند بندے حسین دے نال نے انہاں نوں ویکھ کے تو ڈر گیا ہے ہور کہن لگے او ظالما انہاں نوں ویکھ کے ڈریا نہیں ہاں مینوں تے اگلا ڈر پیا ہوندا ہے میں سوچی پیا واں جنتی ادھر کھلوتے نے میں تے ویکھ کے حیران کیڑے پاسے جاواں اتنی گل کر کے حر نے گھوڑے نو ایڑ ماری ہے گھوڑے نو دوڑاندیاں سواری دوڑاندیاں امام حسین ول جدوں آئے تے آپ دے غلام عرض کیتی حضور اے تے حر نہیں آوندا پیا امام حسین نے فرمایا او سنگیو حر آیا نہیں بلکہ اینو بلایا گیا ہے فرمایا حر نو بلایا
گیا ہے اور سواری تو تھلے اترے نے امام حسین نو سلام عرض کیتا ہے عرض کرتے نے آقا حسین حضور اگر کوئی بندہ بھول کے واپس آ جائے کیا دی معافی ہو سکتی ہے امام حسین نے فرمایا ہاں اور اسی تے معاف کرنے والے ہوں فرمایا کی کہنا چاہنا ہے عرض کی تھی حضور مینوں خیال آندا ہے اس سارے پاسوں گھیر کے ایتھے لیاون والا میں ہی ہوں حضور دسو کیا مینوں معافی ہو سکتی ہے کہ نہیں میرے امام نے فرمایا اے ہور سن لے تیری ماں نے تیرا نام بڑا سوچ سمجھ کے رکھیا سی تیرا نام رکھیا ہور دا معنی آزاد فرمایا تو ایتھوں بھی آزاد ہے جہنم دی آگ تو بھی آزاد ہو چکے ہیں فرمایا ایتھے بھی آزاد ہے جہنم دی آگ تو بھی تو آزاد ہے جناب ہور عرض کر دیں آقا حسین میرا دل کر دے اینا یزیدیاں نال جا کے سب تو پہلے میں جنگ کراں امام حسین فرمایا جی میں تیری مرضی ہے جی میں تیری مرضی جناب ہور چلے یزیدیاں دے سامنے آئے یزیدیاں دے سامنے آ کے جدو کھڑے ہوئے یزیدی کہنے اے ہور پارٹی بدل لیا فرمایا ہاں میں جہنمیاں دا ساتھ چھڑ کے جنتیاں دی پارٹی وچے آ گیا آگنے ہور تو کہنا کی جانا ہے میرا دل وجدان کہنا ہے یقیناً جناب ہور نے جڑا جواب دیتا ہے گا او دی ترجمانی اینا لفظاں وچ کرنا چاہنا یقیناً ہور بول کے آگنے او سن لو یزیدیو مینوں اس گل تے مانے کہ میں امام حسین دا غلام بول کے آگنے سن لو ایمان ہے جس گل تے کل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے یقیناً جننے بیٹھے ہو سارے حسینی بیٹھے ہو امام پاک نہ محبت کرنے والے بیٹھے ہو سینے دا ٹل لا کے دسنا ہے کہ اسی اے دل بھی حسینی ہے تے جان بھی تے مال بھی امام حسین دے نام تے قربان ہے تے ڈاکٹر صاحب آ رہے ہیں تے 100 روپیہ تے قربان کاری سکتے ہو نا سبحان اللہ بولو ذرا ایک باری پیار مل کے دایا کو اے دل بھی حسینی ہے میری جان بھی نہیں بولے بھائی تارک تھکیا بیٹھا ہے اٹھن تے ادا بھی دل نہیں کردا اے دل بھی حسینی ہے حسینی ایمان ہے جس گل تے گل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی میری جان ہاتھ چکو ایک باری درا اے دل بھی حسینی میری جان بھی حسینی اے دل بھی حسینی میری حضرت حور بن یزید ریاحی رضی اللہ تعالی عنہ آپ نے یزیدیاں نال مقابلہ کیتا بالآخر منزل شہادت سی شہادت دا جام نوش کیتا پھر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دے غلام کلے کلے کر کے جاندے رہے سب نے اپنیاں جانا دے جا کے نظرانے پیش کیتے امام حسین دے جدو ابان و انصار سب چلے گئے جدو سب کلے کلے کر کے جا کے اپنیاں جانا دے نظرانے پیش کر چکے آخر دندر میرے امام رضی اللہ تعالیٰ عنہ اپنے خیمیاں وچ گئے نے خیمیاں وچ جا کے کلے کلے خیمے وچ میرے امام جاندے نے کہ جا کے صبر دی تلقین کر دینے تلقین کر دیاں امام حسین ایک خیمے وچ آئے اس خیمے وچ میرے امام دا جوان بیٹا بیمار لیٹی آیا ہے جدا نام علی اوسط ہے جنہوں دنیا امام زین العابدین کہندی ہے امام حسین قریب آئے آکے اپنے پتر دے موڑے تے ہاتھ رکھیا ہے
فرمایا پتر زین العابدین پتر نے اکھاں کھولیاں نے عرض کی تھی ابا حضور حکم ہوئے فرمایا پتر کہ تیرے سب پرا چلے گئے تیرے چچا داد چلے گئے پترا تیری پھپھی دے بیٹے بھی چلے گئے نے پترا تیرا ننہ ویر علی اصغر بھی چلا گیا سب چلے گئے نے امام زین العابدین عرض کر دیں ابا حضور پھر ہون کی کرنا ہے میرے امام نے فرمایا پترا سب چلے گئے ہون تیرا بابا حسین بھی چلے گئے جدو امام حسین فرمایا پتر تیرا بابا حسین چلے گئے سید دادا بیمار سید دادا جلدی نال تلوار دے دستے تے ہاتھ رکھے عرض کی تھی ابا جی جدا جوان پتر گھر وچ ہوے اپنے پیو نو خاکو خون وچ تڑپدا نہیں ویکھ سکدا ابا جی تواڈے تو پہلے میں جاواں گا میرے امام نے فرمایا نہیں پتر تیری زندگی میں رب کولوں مانگ لئی ہے تیری زندگی میں رب کولوں مانگ لئی عرض کیتی ابا حضور اگر زندگی منگنی سی اگر زندگی منگنی سی ابا جی علی اکبر دی منگ لیں دے اگر زندگی منگنی سی قاسم دی منگ لیں دے چچا عباس دی زندگی منگ لیں دے فرمایا پتر جدی چاندہ زندگی منگ سکتا اور پتر تیری زندگی منگنے جک بڑی بڑی حکمت پوشید ہے ابا حضور او کی فرمایا پترا حکمت دے وے پترا قیامت تک جڑا سادات دا سلسلہ چلنا ہے وہ تیرے تو چلنا ہے کہ ابا جی جے علی اصغر تو بھی چلتا تو بھی تو سید ہی ہونا سی علی اکبر دی اولاد ہوندی او بھی تو سید ہی ہونے سن فرمایا پتر ہونے سید ہی سن پر او دے ایک ہور بھی حکمت ہے ابا جی او کی فرمایا پتر علی اکبر دی ماں دا نام لیلا ہے تے تیری ماں دا نام شہر بانو ہے تیری ماں دا نام شہر بانو ہے او دی ماں دا نام لیلا ہے تے پتر گل ہے تیری ماں شہر بانو دے نال میرا نکاح فاروق اعظم پڑھیا سی تے دسنا چاہنا قیامت تک جڑا اصلی سید ہوئے گا نا دو نمبر دی گل نہیں کردا جڑا اصلی سید ہوئے گا نا اپنے پیو دے نکاح خان دے بارے جے کدی مندہ نہیں پتر بولن لگا پتر تینوں وچ زندہ تیرے واسطے دعا مانگ کے رب دی بارگاہ چل کی یا اللہ اینو زندگی عطا فرما بیٹا سیدان دا سلسلہ تیرے تو چلے گا پوری کائنات جتنے سید نے سب ایمان زین العابدین دی اولاد بھی چاہتا توجہ حضرات فرمایا بیٹا میں چلے ہیں اس ان قافلے دی پتر پاسداری تو کرنی انہ دی رکھوالی تو کرنی امام پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ تیاری کر کے کلے کلے خیمے دے اندر جا کے ملاقات کر کے پھر اپنی سواری دے قریب آئے امام پاک آکے سواری سے بیٹھے سواری نے لے کے بڑی معذرت دنال مرد کرنا وہ بنو جڑی ہوتی ہے صرف خیالاتی تقریر خیالاتی وہ میرے کو نہیں نام انہوں ہوگی کیونکہ وہ بندہ پھاس جاندہ خیالاتی تقریر گالو کرے جڑی کسے کتاب پڑھی ہے میں جنی کی تھی میں کو پوچھ لے کیڑی کتاب ہوئے اخبار دا حوالہ ہے میں وہاں ایدج پڑھی تے جڑی پڑھی نہیں اپنے کول نہیں کری جائے انج ہویا ہوگا انج وہ ہویا ہوگا پتہ نہیں انہاں دے ہویا بھی ہے کہ نہیں ایویں آکھی جاوے ہویا ہوگا یا کہ آواز آئی میں کہ پتہ نہیں بھی کیڑا کمنٹر سی جڑا کربلا جا کے آواز دیندا امام پاک رضی اللہ تعالی سواری تے تشریف فرمائے تاریخ دیاں معتبر ترین کتاباں البدایہ والنہایہ اٹھاؤ تاریخ ابن خلدون اٹھاؤ تاریخ یعقوبی تاریخ مسعودی تاریخ طبری تمام علماء لکھیا اب سواری تے بیٹھ کے یزیدیاں دے سامنے آئے تے آ کے آپ نے اپنا تعارف خود کروایا سبحان اللہ بول سکتے ہو اچھی ساری تے ایک باری بولو ذرا امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے یزیدیاں دے سامنے آ کے اپنا تعارف انہاں لفظاں دے نال کرایا فرمایا او یزیدیو سن لو جنہوں پتہ ہے وہ بھی سنے جنہوں نہیں پتہ وہ بھی سن لوے فرمایا میرا نام حسین ہے میرا نام حسین ہے میرے باپ دا نام علی المرتضی ہے میری ماں دا نام فاطمہ الزہرا ہے میرے نانے دا نام جناب محمد مصطفیٰ ہے فرمایا سن لو میں حیدر دا جایا حسن میرا بھائی میں حیدر دا جایا
شمشیر زینب تے اماں بطول میں اکبر دا بابا میں غازی دا مولا میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نا حسین تے نانا رسول امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا یزیدیو میں نواز رسول ہوں فرمایا میں حسین تے میرا ویر حسن اسی دووے ہوں کہ ساڑھے نانا جی نے فرمایا سی الحسن والحسین سیدہ شباب اہل جنہ کہ حسن تے حسین یہ دووے جنتی جوانہ دے سردار نے اے خطبہ میرے امام دا جڑا کربلا دی سرزمین کھڑیاں ہو کے میرے امام نے یزیدیاں دے سامنے ارشاد فرمایا یزیدیو سن لو میں حسین کہ میرا ویر حسن اسی دووے ہوں کہ ساڑھے نانے نے فرمایا سی حسن تے حسین دووے اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نے اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نے حسن تے حسین یہ دوویں اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نے حوالے دا ذمہ دار امام علی مقام نے فرمایا او یزیدیو سن لو میں او حسین کہ میرے متعلق میری ماں فاطمہ نو نانا جی فرمان دے سن اے فاطمہ خبردار حسین نو رون نہ دیا کر کیونکہ جے حسین روے تے قلب مصطفیٰ بے قرار ہو جاندے فرمایا میں حسینیوں جدی خاطر جبریل جنت وچوں جوڑا لے کے آگیا سی میں او حسین کہ میری خاطر ہرنی جنگل وچوں اپنا بچہ چک کے لے آئی سی فرمایا میں حسین جدی خاطر نانا جی نے سجدہ دراز فرما چھڑیا فرمایا او یزیدیو میں او حسین کہ میری خاطر نبی پاک نے اپنا پتر ابراہیم قربان کروا چھڑیا فرمایا میں حسین ابن علی ہوں میں آج بھی اعلان کر رہا ہوں میرا رستہ چھڑ دیو میں سارے خون معاف کر چھڑاں گا یزیدیاں کیا حسین گلاں تو ہی نے یا بیعت کر یا لڑائی کر لے فرمایا یزیدیو اگر بیعت ہی کرنی ہوندی ننا علی اصغر کدی قربان نہ کرواندا علی اکبر قربان نہ کرواندا اونو محمد قربان نہ کرواندا ویر عباس کدی قربان نہ کرواندا آکھن لگے حسین چوکیاں گلاں نہیں یا بیعت کر یا لڑائی کر میرے امام نے فرمایا ٹھیک ہے جے ایک گلے پھر آ جاؤ میں بھی کوئی معمولی نہیں ہاں میریاں رگاں وچ بھی حیدر کرار دا خون پیا جوش ماردا فرمایا آؤ میرے نال مقابلہ کرو یزیدیاں دا ایک بڑا بڑا سورما وہ بولیا آندہ ہے وہ کی حسین نے روڑا پایا معاذ اللہ استغفر اللہ لو بیکھو میں ہونے گیا کہ معاذ اللہ میں ہونے دا سر قلم کر دیا تلوار لہراندہ آیا سواری تے بیٹھا سواری دوڑاندہ تلوار لہراندہ آیا کہتا حسین کی بار بار بڑا شور مچایا ہے ویکھ میں آیا تیری موت بن کے آیا آکے تلوار اٹھائی اس تو پہلے کہ وہ ظالم وار کردہ میرے امام نے تکبیر دا نعرہ مار کے وار کیتا گردن اڑا کے رکھ دیتے وار کیتا گردن اڑا دوسرا آیا میرے امام نے انہوں میں پھر نار کیتا تیسرا آیا انہوں پھر کئی یزیدی میرے امام دے سامنے آئے میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ تلوار دا وار کر کے گردنہ اڑائی گاجر مولی دی طرح کٹ کٹ کے میرے امام نے سٹ دیتا دنیا دا کتا شمر بولے انہوں نے کہا کلے کلے ہو کے نہ جاؤ تو انہوں پتہ نہیں ادھے وچ خون حیدر کرار دا ہے کلے کلے ہو کے جاؤ گے تو سارے انہوں مار دے گا یک بارگی نہ حملہ کرو روایاتی چاہندہ نہ ظالمہ نے تیران دا می پا دیتا ہن سینٹر چ میرے آقا حسین کلے چار چفیرے یزیدی مختلف روایات ایک روایت چ 82,000 دا لشکر ایک روایت چ 40,000 دا لشکر ایک روایت چ 20,000 دا لشکر ایک روایت پیش نظر 10,000 دا لشکر ایک روایت چ 2,000 دا لشکر سب روایات کو تمہیں تواریخ دیاں اتنے سیڈا تے یزیدی سینٹر چ کلے امام علی چار چفیروں جدو تیران دے می آئے ایک روایت چاہتا ہے ایک تیر امام علی مقام دے زیر ناف لگا
آپ اپنی سواری تو زمین وال تشریف لائے، زمین وال تشریف لائے کیا ہے ڈاکٹر صاحب عابد صاحب اے بڑا نازک مرحلہ ہے. میں اکثریت الخطابات لفظ سنے ایتھے آ کے انہیں کوئی جملے بول دیندے نے اور ایسے جملے بول دیں جڑی اہل بیت دی شان دی تذلیل ہوندی. جملہ بولو ویکھو کہ جملہ سی بولن کدے بارے چ لگے حضور علیہ السلام دی آل دے بارے. امام پاک دے جدو زیر ناف نیزہ لگا یا تیر آپ سواری تو زمین تے تشریف لے کے آئے، ڈگے نہیں. اب جی سواری تو ڈگ پہ انج ہو گیا اللہ یعذ باللہ، میری تو زبان ہی زیب نہیں کدی سوچے ہی نہیں کہ ایسا لفظ زبان تو ادا ہو جائے. آپ سواری تو زمین تے تشریف لے کے آئے، زمین تے آ کے ڈگے نہیں پھر بھی ہاتھ وچ تلوار پھڑی. روایات معتبر ترین کتب تواریخ میرے امام نو 4 چفیریوں تیر آپ دے جسم پاک تے برس رہنے، لیکن اے دے باوجود ہاتھ وچ تلوار پھڑ کے سیدزادہ جدھر دوڑ دے نا یزیدیاں نو اگے لا کے دوڑا چھڑ دے، یزیدی اگے لا کے دوڑ دے جا. اللہ اکبر. 4 چفیریوں تلواراں دے می پے گئے، کوئی تلوار مار. امام پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت دے پیش نظر غالباً 113 تیران دے زخم آپ دے جسم سے اور ایک روایت دے 72 زخم سن آپ دے جسم. مختلف روایات آپ زمین تے تشریف لے کے آئے. جدو زمین تے آپ تشریف لے آئے نا دنیا دا کتا شمر آکے آپ دی چھاتی تے چڑھ کے بیٹھ. یہ البدایہ والنہایہ ابو الفدا اماد الدین ابن کثیر غیر مقلدین اور دیوبندی اور وہابی حضرات اپنا امام تسلیم کر دے اس بندے اس نے بھی لکھیا اور اہل تشیع دی معتبر ترین کتب وچ بھی یہ جملے موجود ہیں. جدوں آ کے آپ دی چھاتی تے بیٹھا نا تو امام پاک نے اپنے چشمانے مبارک کھولیاں ویکھیا ظالم چھاتی تے چڑھ کے بیٹھا ہے. آپ نے فرمایا او ادھر اپنے پیٹ تو قمیض تے پیچھے کر، ذرا اپنے سینے تو قمیض پیچھے ہٹا. آندا کیوں؟ فرمایا میرے نانا جی نے میرے قاتل دی ایک نشانی دسی سی، میں وہ نشانی دیکھنا چاہنا. آندا کی؟ فرمایا سی تیرے نان. فرمایا تو قمیض پیچھے ہٹا. جدو اس نے قمیض اتے کی تھی نا امام حسین مسکرائے، فرمایا صدق جدی یا رسول اللہ، نانا جی تساں سچ فرمایا سی. شمر کہندا کی فرمایا سی تیرے نانے نے؟ آپ نے فرمایا میرے نانا جی نے فرمایا سی میں ویکھن دیا ایک کوڑی کتا جدے سینے تے داغ ہون گے. میں کہا پہچاننا ہوئے تے پتہ آج بھی لگی جاتا ہے. فرمایا ایک کوڑی کتا جدے سینے دو کے داغ ہون گے وہ میری اہل بیت دے خون وچ اپنا منہ رنگین کرے گا. فرمایا ظالمہ 10 ٹائم کیڑا ہے؟ آندا نماز دا. فرمایا پیچھے تے ہو حسین نو زندگی دا آخری سجدہ تے ادا کر لین دے، زندگی دا آخری سجدہ تے ادا کر لین دے. عاشقان دے امام حضرت سخی سلطان محمد باہو رحمت اللہ علیہ آپ نے ادھا نقشہ انج بیان فرمایا. آپ فرمانے عشق حقیقی اے سو یہی جانن جنہ قتل معشوق دے اے من ہو عشق نہ چھوڑے اے مکھ نہ موڑے پاویں سے تلواراں اے کھن ہو جت ول ویکھے اے راز مہیدہ اے جاون اسے اے بننے ہو سچا عشق حسین ابن علی دا باہو اے سر دیوے راز نہ پننے ہو. کربلا دی سرزمین 10 محرم الحرام شریف 61 ہجری امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی جان دا نظرانہ مالک دی بارگاہ وچ